600 سال تھی نبی تو بی بی کو آئے ہیں با 350 سال تک مزار کو مرے گے جناب دریائے سندھ اتنے ماشاءاللہ سے اس دریائے سندھ السلام علیکم مال فرینڈ کیا حال چال ہے امید کرنا سارے دوست خیر خیریت نال ہو سو بسم اللہ پڑھ دے اج دا نیو ولاگ کرنا سٹارٹ جڑے دوست میرا نویں جلدی نہ راشد بھائی کو چیک کرو لائک شیئر سبسکرائب وقت کرنا اج دی مزیدار ویڈیو سٹارٹ دوستو جویں تک میں پچھلے ولاگ دسیا ہے کہ او وعدہ آپ ہن پورا کرنا ہے اج آپ ویندے پے اون جگہ دے اولیاء کرام دے دربار دے او کیڑی دربار او میں تو اگا جو دسے سا فی الحال میں کہ تو دوستوں کو ولاگ سٹارٹ کر کے نا سٹارٹنگ دسا کے نا کہ تہاڈا بھرا او وعدہ پورا کرنا پے تے اج جو میں انشاءاللہ بہت مزیدار ولاگ نال پورے ولاگ کو دیکھنے جس نہ آوے پیسے دوستو تک پتہ ہے میرا ساتھ ہے ہر دفعہ دینے تے ماشاءاللہ ساڈا گزشتہ ساڈا پیارا دوست جڑا وچھڑ گیا او بھی آ گئے سب تو پہلے تعارف کرا دے میں کہیں تعارف دا محتاج کہیں ساڈا بھرا ذیشان السلام علیکم کیا حال ہے اے ہن تھوڑے جے گونگے تک پتہ ہے والا آواز دینا دی ہے کہ نا گھٹ بولن تے باقی سارے نال شازیب بھائی ماشاءاللہ السلام علیکم کیا حال ہے بھائی جان سارے خیر خیریت نال ہو تے بس ٹھیک ہے اج ویندے پے اپنے ٹور دے ماشاءاللہ جتھاں ویندے پے مشہور ہے ہستے خواجہ غلام فرید کوٹ میٹن سرکار بالکل میں ایک شعر ہی سناؤ چاہتا کو خلقت کو جیندی گول ہے ہر دم فرید دے کول ہے ماشاءاللہ ہن میں تے سامنے نہ کنے میں کہ سسپینس رہے ویسی لیکن شازیب بھائی نے دساڑی تے تو کو فی الحال چلو کوئی مسئلہ نہیں یار ہن سامنے دا ہا باقی ہن اپنے سفر تک پتہ بہت لمبا ہے فی الحال اساں گھروں نکل دے پے اج سمجھو جمعۃ المبارک ہے تمام اہل اسلام کو جمعہ بھی مبارک ہوے باقی تو سارے دعا کرنے سارا سفر اچھا گزرے فی الحال سفر بہت زیادہ ہے اس سفر کو کنٹینیو کرنے اور رستے دے اپڈیٹ تک دیندے جلسوں جلال پور روڈ دے کافی کچا روڈ مارے سے کافی گاؤں دے وچ اپنا سفر کرتے ہن آپ پہنچے ہیں جلال پور روڈ دے بعد تھوں میں چھکے نے سیدھا پہنچتے ہیں جلال پور تو ماشاءاللہ پہنچے ہیں جلال پور روڈ دے ویلکم بیک دوستو کافی سفر کرنے کے بعد آپ آ چکے ہیں جھانگڑے دریائے ستلج دے اتنے سامنے دریا دا نظارہ میں کہ دوستوں کو دکھا کے نا سامنے بیڑی کشتی بھی کھڑی ہے ایک میرا روح تو تھی میں کہ کشتی دے دوسرا جھوٹے کھا کے نا لیکن میرے سفر ہے نا جڑا وال تک پتہ ہے سفر دا بہت کافی زیادہ سفر ہے لمبا سفر ہے ساڈا ای واسطے وال میں کہ بس تھوڑے جہاں ویو ہی تو دکھا کے وال روانہ تھی نے دوستو پانی نے کافی ہے پچھلے سال دی نسبت این سال دا چلو کم ہے اللہ خیر کرے بچت تھی کہ پچھلے سال دا اتھا تک پانی آئی لیکن این سال پانی کافی کم ہے باقی شور دا آندا پیا سی اج ہوا بھی کھلی کھڑی ہے باقی اگنور کرے سو شور کو بس ہونے کے سفر کو روانہ کرے نے سیدھا جلدے اوٹ شریف وال اگلا سارا سٹے ہو سی جڑا اوٹ شریف ہو سی باقی سفر تک پتہ وا لمبا ہے پیا سفر کو چھکی پیا دریا کوئی میں کراس کیتے سے میرے چھوراں کو لگ گئی تھا کنٹرے میں کہ کوئی مسئلہ کہ نہیں چھوار میرے ہی نہ کہ یار وال سا کو پانی شانی نہیں پیا ڈرائیور سارا جڑا ہے نا ایک اترے دا مسئلہ ہے پانی دی کیلشیم دی کمی ہے کو والے کو میں کہ تھا کہ پانی پلا کے نا یار دوستو چھوروں کو پانی پلا دے والا سا سیدھا چھکے سے سیدھا آ گئے ہیں اوٹ شریف درباراں دے اتھاں ایک بندے کو ہسٹری پوچھتے ہیں سخی شیشہ سید جلال الدین فرقت بخاری ثانیہ حیدر کرا سرکار دی پوتری ہے ماشاءاللہ تے بہاول حکیم سرکار دی بیٹی ہے 600 سال تھی نبی تو بی بی کو آئے ہیں با 350 سال تک مزار کو مرے گی 1817 کو دریا میں شہید تھی سرکار وال غائب ہے حکم دیتا دریا کو دریا وال پیچھے ہٹ گیا اچھا اے دریا مطلب کہ اتھوں تک آ گئی آئی اے دریا دی کٹاوے اچھا اے مور ہن پیچھے ہی تو مطلب ختم تھی گئی دریا ہن ختم تھی گئی اچھا یہ بس محکمہ سوال کو دیو کم سرکاری ٹھیک ماشاءاللہ تے نال والا مقبرہ کینو اے بی بی جندی باغ دا مقبرہ ہے سر کوئی جاوے سید بہاول نہیں جاوے سید اس آئے کھڑے سے مقبرہ دے والے سب ایک بزرگ مل گئے انہوں کو پوچھے سے پرانی قدیمی جڑے ہم سب کو نہ ہے پتہ لیکن انہوں کو سب پوچھے سے انہوں تو دسیا ہو سی تو سن دا کیدا ہو سی فی الحال اس ٹائم بھی ضائع نہیں سکرنے کیونکہ تک پتہ ہے وہ لانگ سفر ہے باقی قدیمی اے مزار تو سن دیکھ گنو اے انہوں دسے کہ دریا دا جڑا کٹاؤ تھیا ان دی وجہ کو ہن تے ہن اساں ہی سمجھو ٹائم ضائع نہیں سکرنے اتھوال روانہ تھینے سیدھا جلدے کوٹ میٹھا کیونکہ تک پتہ ہے لمبا سفر ہے والی تھا ٹائم ضائع کر کے تو اسے والا
इंशाल्लाह असां वापसी भी तो पता है वलने साढ़े को है तो मोटरसाइकिल कोई बड़ी सवारी तो नहीं चलो बिजे वाले आसूं पे लेकिन जिशान भाई किवें तो लगे वा नहीं माशाल्लाह बहुत अच्छा सफर थी ना पे ते बाकी आंदे बहुत अच्छा लगे इतो दी मामलात इथे दे निजाम एक कदीमी जगह देखना चाहिए थे बिल्कुल असल लोग में घर पे रहने हम जो घर पे हो सन हम उन्होंने को असां दिखेंदे पे वीडियो सारी देखसन इंशाल्लाह कमेंट दे विच भी दसे सन जेड़े लोग इथा आन जेड़े नहीं है वो भी दसे सन आपा को तो हुन शाहज़ेब भाई मैं टाइम ना जाया करूं चलो ते जुलदे एक बई दरबार है उथा उन तो बाद ज़ियारत करने फिलहाल वल तो रवाना थी सूं दोस्तों एक कदीमी जगह तक दिखा के दिसे हुन जुलदे पे असल मेन दरबार दे उत्ते उठो ज़ियारत करे सूं फिलहाल क्योंकि टाइम शार्ट है वाली में मैं थोड़ा सारा दिखेंदा जो था मोटरसाइकिल खड़ा से बस मोटरसाइकिल तो रवाना थी ने तो आ चुके हैं एक बई दरबार दे उत्ते ते सामने जुत्ती तेरी पीछे पई है कोई मसला नहीं असां अपने जुत्ते चाहिए होते इतना जुत्ते गिनण दे पैसे गिनण आ चुके हैं दरबार दे उत्ते जुलदे वाल देते हैं हजरत सैयद जलालुद्दीन बुखारी साहब वाल दोस्तों हिस्ट्री पुछ के सामने दरबार दे अंदर पीर साहब जलालुद्दीन ते इन्हां दी मज़ार दे उत्ते आदे हाज़री दिते से इत्थां कने हाज़री दे दे माशाल्लाह बहुत अच्छे बुजुर्ग तो दरबार शरीफ दी ज़ियारत कर दी से ज़ियारत कर हुण मैं पे वापस अगले मकाम दे उत्ते इतना टाइम दा ज़ाया करना नहीं तो पता है शाहज़ेब भाई सामने गया खड़े जिशान भी वेंदा पे आप ही हुण वेंदे पे वापस से दोस्तों सफ़र को पे छिकी ते उच शरीफ जो निकला से तो हुण आया खड़े खान बेले तो मैं टाइम पूछता पे शाहज़ेब भाई को शाहज़ेब भाई टाइम क्या है भाईजान 11:45 थी 11:45 थी गए यकीन करो सुबह से निकले हाली नाश्ता भी कैंसिल किया असा के आज वंदे खाना खाने पे कितना खाने पे वंदे आज खाना खाने पे सीधा कोट मिठन शरीफ तो सारा आज का खाना किवें वाल माशाल्लाह नहीं आज नाश्ता उठाई हो सी आज का अपना खाना उठाई हो सी तो फिलहाल साढ़े को इतों तकरीबन रह गए खान बेले को कोई 60 किलोमीटर रह गए बस होनी में थोड़े जे छुआर मेरे पे थक ए उन्हें ज्यादा थक वेंदे थोड़ा जा मरीज है तो पता है एक चाय नाल बस हुन एक चाहिए असां वधाई में समझो अपने कदम से खुद खा नहीं सकता लेकिन हुन इतना के सही कढेंदे पे थोड़ा मोटरसाइकिल को असां के सही कढवा के इंदा बाद वाल रवाना थी ने इथों वाल सीधा जुसो किथा कोट मिठन शरीफ वेलकम बैक जी सिटी ऑफ खान बेला जनाब असां पहुंचे हैं इस टाइम खान बेला माशाल्लाह खान बेला ना क्या ही बात है रौनकन का पता वाल ए महीना रबीउल अव्वल दा है आमद मुस्तफा दा है तभी रौनकन हर जगह दे हर वेलकम बैक दोस्तों पहुंचे हैं इस टाइम असां ज़हर पीर पहुंचे हैं ज़हर पीर पहुंचने दे तक पता है कितना सफर है पीछे तो खान बेले जैसे आई उधर बाद वाल सुअर वाल मेरे थक पे इन्होंने काम चेक कर गिनो ये वाल थक पे एक दफा छुआर मेरे जेड़ा था पेन बिल्कुल थक वाले ना को मैं इतना बाग दे तले कहना है मैं कि इतना आदे तुसा सही कटो इधर बाद वाली थोड़ रवाना थी ने हुन तो बिल्कुल ज़हर पीर समझो ना लाए खड़े वाल हुन पहुंच के इंशाल्लाह वाल मिलसो बाकी हुन बक शक छोरा को लगी खड़ी पूछदा ही ना करो मैं बक तो क्या नहीं लगी खड़ी कहीं लगी खड़ी वाल अग्गा जुलना कोई पानी शानी पीने कोई रोटी टुकर दा करे ने बरल हुन क्योंकि सफर ठीक है बहुत ज्यादा तो हुन कुछ खावनी चाहिए दरबार दे वाल इंशाल्लाह उतना जुल दे वाल मजीद खासूं पीसूं लेकिन फिलहाल सारे को हुन मोटरसाइकिल नहीं चलता थैंक कुछ खाने पीने ज़हर पीर वाल इंदे बाद कोट मिठन जुलदे मिलते हैं चुके हैं तक ज़हर पीर आए बेटे तो नाश्ता करने सवेर दा सारा नाश्ता थी ना बेटा छोर मेरे बुक को हुन मरदे दे हुन इना को नाश्ता करवेंदा पिया आप भी करेंदा पिया कि दोस्त बिरा करना हो जी बिस्मिल्लाह प्लस नाश्ता कर गिनो इंदे बाद वाल रवाना थी सो सीधा दोस्तों चावल छोले खा के ज़हर पीर जो चावल छोले खा के भूख लगी होती है छोरा को उधर बाद वाल मैं तो को होंडी खावण वाला असां जिथा जेड़ी लोकेशन ते आ पहुंचे हैं दोस्तों ये टाइम असां आ पहुंचे हैं जनाब दरिया सिंध उते माशाल्लाह से इस दरिया सिंध दरिया सिंध उते असां इस टाइम आ गए बस ये समझो पाकिस्तान का सब तो बड़ा दरिया बाकी हेड पॉइंट ना पीछे रह गया उतना सारे दरिया मिल मिलने वाले सामने वाले इधर पानी का सब तो ज़्यादा जितने दरिया हैं सब तो ज़्यादा पानी ही दरिया सिंध में ज़्यादा पानी होंगे कश्तियाँ भी खड़े लेकिन तो पता असा सफ़र तो असा इतना खाड़ दे सकते नहीं
زیادہ دیر تے اساں والی میں سمجھو ہن میں کہ دوستوں کو دکھا کے نا جلدی جلدی والی تے بعد جمعے دا ٹائم لیٹ تھی پہ وال وینے جلدی جلدی تاکہ جمعہ پڑھنے تو پتہ ہے جمعہ پڑھ دے وال واپسی آسوں وال واپسی تک میں اگر ٹائم سارے کول ہویا تو والا سائیں کشتی دے باسوں نیند آساں ہن سیدھا فی الحال ویندے پے حال فی الحال سیدھا وان کے وال واپسی دے آدھے وال دریا دے باسوں کیونکہ ٹائم ہے تھوڑا چل بھی استاد چھے کہ یار ٹائم تھوڑا جمعے دا ٹائم کو لیٹ تھی ویسوں یار ٹھیک ہو موٹر سائیکل بھائی جان چیک گیا یار ٹائم جمعے دا لیٹ تھی نے پہ والا آمن دا اپنا فائدہ کیا آیا کوٹ منٹ شریف جو ہے جمعہ پڑھتے ہیں وال واپسی آدھے اتنا کن کھڑ سو جو گال ہو سی والی نہیں کن کرے سو فی الحال دوستو سائیں تو روانہ تھی نے پہ ہیں ویلکم بیک دوستو آ چکے ہیں خواجہ غلام فرید دے دربار دے بالکل تے موٹر سائیکل تے سٹینڈ لیندے پہ ہیں شانی بھیرا موٹر سائیکل سٹینڈ لا کے نے اتنا رش چیک کرو کتنا رش ہے تے آج تک پتہ جمعہ المبارک ہے این واسطے آج عوام کچھ زیادہ بھی ہو سی ہن جلدے ہیں میں بازار کو سیدھا جمعے کا ٹائم ہے جمعہ ہی پڑھتے ہیں چیک کرو جناب ایک خواجہ غلام فرید دے دربار دے سے بازاراں سامنے رونقاں چیک کرو کتنے رونقاں ماشاءاللہ سے کیا ہی بات ہے وادنا جے کو خلقت دی گولے وہ ہر دم فرید دے کولے دوستو والی اتنا کے نام ہے جوتیاں لی جگہ دے اتنا جوتیاں رکھ دینے کیونکہ جوتیاں لے اتنا بیٹھے ہیں والی اتنا کو کدے چاہیے ودے رہو ہیں جوتیاں رکھ کے والس فرسٹ آف آل جلسوں دربار دے پہلے خواجہ غلام فرید دے دربار دے اندر آوے نے اتنا کے زیارت کرنے کیونکہ جمعہ دا ٹائم ہے جمعہ بعد پرسوں والی ٹائم راند ہے والا ساں کے چلو پہلے زیارت کر گنو والا ساں آوے نے بابا غلام فرید دے دربار دے خواجہ غلام فرید دے دربار دے ماشاءاللہ دنیا او آدن جے کو او ایک شیر ہے ہوں میں کو آندہ دلی دے اے سے کو خواجہ غلام فرید دی دربار ماشاءاللہ سبحان اللہ سے کیا ہی بات ہے کافی دوست آئے دا حسن اساں آپ پہلے آیا سے بہت عرصہ پہلے آیا سے لیکن ان دے بعد کافی ٹائم بعد ہون آیا اتھا کن وال جمعہ دا ٹائم تھے جمعہ پڑھتے ہیں جمعہ پڑھتے دعا تھی بھی دعا دے وچ شامل تھے ہیں ماشاءاللہ سبحان اللہ بہت دل کو سکون ملے اتھا کن آ کے دے تساں کمنٹ دے وچ لازمی دسو جڑے جڑے دوست اتھا کن آئے ہوئے بار اساں آج ساکو ایویں سمجھو کافی عرصے دے بعد آج اساں بھی تھا حاضر تھے ہیں ساکو بھی خواجہ غلام فرید نے ایویں سمجھو سڈے دول اساں حاضر تھے ہیں ایویں دا کوئی بندہ نہیں گھروں اٹھی کے ویندا اے ایک سڈ ہوندے جڑا سڈ آندے وال بندہ ویندے وال جمعہ پڑھ دیں دے بعد دوستو جڑے گدی نشین ہن او آندے پن سامنے خواجہ عامر فرید قریجہ صاحب وال ان دے نال مسافہ کرے سو ان دے نال ملسوں ماشاءاللہ بہت گریٹ پرسنالٹی ہیں وال انہاں دے صاحبزاد ہیں انہاں نال بھی دعا سلام تھی ہے باقی عوام ساری تساں دیکھو کیویں انہاں دا استقبال واسطے کھڑی ہے سلام دعا واسطے اے بھی بہت وڈیاں ہستیاں سیں اے کوئی عام ہستیاں دا نہیں ماشاءاللہ ساکو بھی آج چلو انہاں نال ملن تھے اساں کافی سفر کر دے آئے ودے سے چلو انہاں نال اج مل گئے دسے دوستو وال جمعہ پڑھ دے وال ایویں سامنے کھڑن خواجہ غلام فرید دے دربار دے سامنے انہاں دے واسطے سلام درود سلام بھیجن واسطے وہ سامنے کھڑ گئے وال اساں بھی انہاں دے کٹھے کھڑ گئے ماشاءاللہ کیا ہی بات ہے سبحان اللہ جتنی انہاں دی تعریف کیتی ونجے اتنی کم ہے کیونکہ اے اولیاء اللہ دے بندے اساں کو بھی چلو شرف حاصل تھی گئے والے دے بعد دوستو اتھو اساں ٹور پونے وال عوام ساری دیکھو کتنا جمع غفیر ہے عوام ساری لائنیں چ انہاں کو ملن واسطے کھڑی ہے وال اساں اتھو مل کے ول بہراویں نے وال اساں کہ سارا دل نہ کریندا ونجن دا اساں کہ انہاں کو بار بار ملیا ونجے وال اساں والا آویں نے اتھا کن والو کار دوتے آندے پن سارے کو مضافہ کریندے آنے وال اساں بھی اتھا آویں نے دے وال اتھا انہاں کو ملدے ہیں ماشاءاللہ بہت گریٹ پرسنالٹی ہیں اتھا انہاں ول ملے ہیں دے کیا ہی بات ہے وال مل کے وال اساں روانہ تھی میں نے اتھو کیونکہ ٹائم سارے کول بہت شارٹ ہے دوستو آگے ہیں تو روانہ تھے سے تھوڑے سامنے مچھی تو نہیں سے کھا سکے اساں کے ٹائم ہے تھوڑا اپنے جل دے جھانگڑے مچھی کھا سو ہونا ہے بیٹھے ترنڈے اتنا کٹھے پہ صحیح کیونکہ تھک پہ سفر بہت زیادہ ہی سامنے ذیشان بھائی موٹر سائیکل دوتے بیٹھے تے انہاں کے یار اساں کو ریسٹ کروا نہ اساں مردے ہیں جو ہے کہ بیٹھے سناؤ صحیح سفر دا کیویں گزرتا پہ مزہ آیا دربار شریف تے گئے زیادہ وغیرہ کی مزہ آ گیا نا بس صحیح موٹر سائیکل تے پتہ وال سفر تے نہیں چھکے سکدا ان دے بعد وال نیکسٹ ساڈا جڑا سٹے ہو سی او سیدھا جھانگڑے ہو سی ویلکم بیک دوستو الحمدللہ پہنچے ہیں اپنے شہر جھانگڑے دے اوتے تے توک پتہ وال پیچھے دا سا مچھی کھا نہیں سکے سا کو جلدی سفر دی گال ہے توک پتہ وال اندھارا تھی ونیا
تے اساں ہن اس ٹائم پہنچے ہیں اپنے جھانگڑے اڈے دے اوتے تے چھوار میرے منہ شوں دھوندے پن کیونکہ سفر دے کٹے ودیاں اے دا ہن پانی دے وچ ایویں ڈھائے پہ جویں کھدے بس ایکو سفر زیادہ ہی کو لگ گئے سا کو کہن لگیا ہن اے دیکھو فریش کھڑے میں بھی فریش کھڑا اے بندہ سارا ایک پتہ نہیں کیا مریض ہے کہ سر مریض ہے جی لگتا میں کوئی میں ہے بس ول مچھی دا آرڈر تھا دتے سے مچھی تیار تھی بھی مچھی کھا کے ول انشاءاللہ گھر روانہ تھی سوں اچھا بھائی دوستو مچھی گئی ہے اگر کہیں بھیرا کھاونا ہوئے تو ول ونجو نہ دا جڑے میرے شیر بیٹھے نا میرے شیر اے شیر میرے سویر دے ہیں بھوکے تے اے شیر میرے ٹوٹ پرسن ہونے تے باقی کئی دوست میرا کھانا جی بسم اللہ ساکو تو تک پتہ لگی ودی بھوک سویر دے سفر وچ ودے ہیں تے اساں ہن مچھی کھانے پے ہیں کئی دوست میرا کھانا ہوئے آؤ ول اساں کھانے ہیں باقی دے بعد مچھی کھا دے ول سیدھا ویسوں گھر ول ملسوں انشاءاللہ ویلکم بیک دوستو آ چکے ہیں الحمدللہ گھر الحمدللہ بہت سونا سفر گزرے اور دوستو امید ہے تو کوئی آج دا ولاگ اچھا لگیا ہو سی اگر آج دا ولاگ اچھا لگیا ہوئے سارے چینل راشد بھائی کو ضرور سبسکرائب کرے سو ملتے ہیں کل ایک نیکسٹ ولاگ ہے تب تک کے لیے خدا حافظ